بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت سیدنا امام احمد بن حنبل رضی اللہ تعالی عنہ آپ نے اپنی مسند دے اندر اپنی سند دے نال حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ کو روایت کیتا ہے کہ پیارے آقا حضور جانے جانا خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، اذا ابتلى اللہ العبد المسلم ببلاء فی جسدہ قال اللہ اکتب له صالح عمله الذي كان يعمله فإن شفاه غسله وطهره وإن قبضه غفر له ورحمه او كما قال عليه الصلاة والسلام کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم نے ارشاد فرمایا، اللہ تبارک و تعالی جس وقت بندہ مومن دی بیماری دے ذریعے جسمانی آزمائش کردا ہے، اللہ تبارک و تعالی دائیں جانب والے فرشتے نو فرماندا ہے کہ ایدے نیک عمل لکھدا رہ جڑے اے حالت صحت دے اندر کردا سی۔ مطلب اے وے کہ کچھ نوافل عبادات، نوافل معاملات جڑے نے بندے نے تندرستی دی حالت وچ چھڈے نہیں، کردا رہا ہے۔ بندہ اتنا بیمار ہو گیا کہ ہن بیماری دی وجہ تی وہ بندہ اپنے معمولات جڑے نوافل عبادات والے جاری رکھے ہوئے سی انہاں نوں مزید جاری نہیں فی الحال رکھ سکدا۔ اللہ تبارک و تعالی اپنے کرم دا اظہار فرما رہا ہے، اپنی رحمت دا اظہار فرما رہا ہے کہ نامہ اعمال، کیونکہ جڑا دائیں جانب والا فرشتہ وہ نیکیاں لکھدا ہے تے دوسرا بندے دے گناہ لکھدا ہے بائیں جانب والا۔ اللہ تبارک و تعالی دائیں جانب والے فرشتے نو فرماندا ہے کہ اس بندے دیاں جڑیاں نفلی عبادات تندرستی چ کردا سی نا تینوں ثواب نامہ اعمال وچ لکھیا جاندا سی، ہن کیونکہ بیماری دے عذر دی وجہ تی کر نہیں سکدا اتنیاں عبادات نفلی، تے ایدے نامہ اعمال وچ انہاں نفلی عبادات دا ثواب لکھدا رہے۔ اگے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا، فَإِن شَفَاهُ غَسَلَهُ وَطَهَّرَهُ، اگر اللہ تبارک و تعالی اس بیمار بندے نو شفا دے دے تو انہوں گناہاں تو پاک و صاف فرما دیندا ہے۔ وَإِن قَبَضَهُ غَفَرَ لَهُ وَرَحِمَهُ، اور اگر اسے بیماری دی حالت وچ اللہ تبارک و تعالی انہوں موت دے دے وہ بندہ انتقال کر جائے، اللہ تبارک و تعالی اس دی بخشش فرما دیندا ہے اور نیکیاں قبول کر کے اجر زیادہ دے کے اس تے رحمت فرما دیندا ہے۔ لیکن وہ شرط ہے کہ جس بندہ مومن نو بیماری دے ذریعے آزمایا گیا وے وہ اس بیماری تے صبر کرے، واویلا نہ کرے، شکوہ شکایت نہ شکری نہ کرے، اے سارے انعام اس نو لب سکتے ہیں۔ اس واسطے علماء فرماندے نے جس وقت بندے نو صحت ملی ہوئی ہے، تندرستی ہے وے، تو کثرت دے نال فرائض عبادات تو علاوہ نفلی عبادات کرے، تاکہ اگر او بیماری دے ذریعے آزمایا جائے یا کسی اور عذر دے ذریعے آزمایا جائے تے او دے کولو اس عذر اور بیماری دی وجہ تی اگر نفلی عبادات نہ بھی ہوئیاں تو وہ پہلے والیاں کیتیاں ہوئیاں عبادات رب اپنے کرم نال اس نو نامہ اعمال وچ اتنا روزانہ دی بنیاد تے فرشتے نو فرما دے گا کہ ثواب لکھدا رہے۔ تے ایک مفت دا پیکج ہے اگر بندہ غور و فکر کرے
کہ اس حدیث پاک وچ بھی دیکھ لو کہ اللہ تبارک و تعالی اس بندے نو جڑا بیماری یا کسی اور مجبوری دی وجہ تی عمل نہیں کر سکیا نفلی عبادات والے فرض والے کو نہیں معافی، بیماری چ فرض نمازاں اپنیاں پڑھنیاں ہی پڑھنیاں نے۔ نبی کریم علیہ السلام کو ایک صحابی نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ مینوں بواسیر ہے تے میں کھڑے ہوں کہ نماز نہیں پڑھ سکدا۔ نبی کریم علیہ السلام نے اس نے ارشاد فرمایا اگر کھڑے ہوں کہ نماز پڑھن دی طاقت نہیں بیٹھ کے پڑھ، اور اگر بیٹھ کے پڑھن دی بھی طاقت نہیں تے لیٹ کے پڑھ، لیکن نماز دی معافی اس نو بھی نہیں دیتی گئی۔ دسن دا مقصد ہے کہ بیماری وغیرہ عذر جڑے ہوندے نے یہ صرف نفلی عبادات اگر بندہ چھوڑ دیندا ہے تو کوئی حرج نہیں، البتہ فرائض عبادات جڑیاں نے وہ بندے دے ذمے لازم رہن گیاں، انہوں نے اس نے ادا کرنا ہی کرنا وے۔ اللہ تبارک و تعالی صحت یابی دی صورت وچ گناہاں تو پاک فرما دیندا ہے۔ اگر انتقال ہو جائے تو وہ بندہ مغفرت اور اللہ تعالیٰ دی رحمت دا حقدار ٹھہردا ہے۔ اور اسی طرح اگر کوئی بندہ پہلے با جماعت نماز پڑھدا سی لیکن وہ اتنا بیماری دی وجہ تی کمزور ہو چکا ہے یا اس کا ایسا معاملہ ہو چکا ہے کہ وہ جماعت نو شریک ہی نہیں ہو سکتا، یعنی مسجد ہی نہیں پہنچ سکتا بیماری دی وجہ تی، کوئی ایسی بیماری لگ گئی ہے، وہ دن جڑا ہے اگر گھر نماز پڑھے گا فرض دی تو علماء فرماندے رب دی رحمت تو امید ہے وے کہ اس نو گھر اس وقت نماز پڑھن دی وجہ تھی پہلے کیونکہ وہ با جماعت مسجد ہی پڑھدا سی، اس نو با جماعت نماز پڑھن دا ثواب اللہ تبارک و تعالی عطا فرمائے گا۔ یعنی اے مسلمان مریض تے اللہ تبارک و تعالی دا خاص کرم اور رحمت ہے اگر انسان سوچے۔ نبی کریم علیہ السلام نے تو اتھوں تک ارشاد فرمایا سی کہ بندہ مومن اس دی ہر حالت خیر والی ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا دو ہی صورتاں نے، یا تے شکر ادا کرے گا یا صبر کرے گا۔ اگر یہ بندہ تندرست ہے تو رب دا شکر ادا کرے گا، تو رب دا شکر ادا کرے گا تو پھر بھی اللہ تبارک و تعالیٰ دی رحمت دا حقدار ٹھہرے گا۔ اور اگر انہوں کوئی آزمائش آ گئی تو اس نے صبر اختیار کیتا، پھر بھی دے واسطے بہتر ہے کہ صبر دا جڑا اجر ہے اللہ تبارک و تعالیٰ اس نو او عطا کرے گا۔ اور صبر دا اجر کوئی فرشتہ نہیں لکھدا، کیونکہ اللہ تبارک و تعالیٰ ارشاد فرماندا ہے میں صبر کرنے والیاں نو بغیر حساب تو اجر عطا کرنا، یعنی ان گنت صبر اس اجر لکھیا جاندہ ہے، صبر دی وجہ تی اجر لکھیا جاندہ ہے۔ بہرحال بندے نو ہر صورت وچ اللہ دا شکر ادا کرنا چاہیے، اور جس وقت آزمائش آ جائے تو حضرت سائیں توکل شاہ امبالوی رحمۃ اللہ تعالی علیہ آپ نو جس وقت کوئی آزمائش آمدی سی نا تے آپ رب دی بارگاہ چرس کردے سی یا اللہ روٹی بھیج سڑی آ تے انہی دا سالن بھی بھیجی، یعنی صبر دی بھی توفیق دے۔ آپ یہ جملہ بول دے ہوندے سی، رب دی بارگاہ چرس کردے سی کہ یا اللہ روٹی بھیج سڑی آ، یعنی آزمائش تکلیف بھیجی آ، لیکن ان روٹی واسطے سالن بھی چاہیے ہے، تے سالن آزمائش تے صبر ہے، تے ان مینوں صبر دی توفیق بھی عطا کر۔ یعنی بندے نو اگر آزمائش آمدی ہے تے وویلا کرن دی بجائے رب دی بارگاہ دعا کرے یا اللہ صبر دی توفیق عطا کر، کیونکہ صبر دی توفیق اللہ تبارک و تعالیٰ نے ہی عطا کرنی ہے۔ تو جے بندہ مانگ لے گا تے اللہ تبارک و تعالیٰ اپنے کرم نال او عطا بھی فرما دے گا۔ اللہ تبارک و تعالیٰ سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔